بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. ہوں گفتگو کر لیے، دوبارہ نہیں، خطبہ جمعہ کانفرنس نہیں. بسم اللہ الرحمن الرحیم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستوں، اللہ تبارک و تعالی نے انبیاء کرام علیہم السلام دی شخصیات تے معجزات دا اظہار کیا ہے. یہ بات یاد رکھیے، معجزہ نبی دی ذات تے ظاہر ہوندا ہے اور کرامت ولی دی ذات تے ظاہر ہوندی ہے. عموماً لا علمی اندر، جہالت اندر، بعض دفعہ کسی ساتھی دے نال، کسی شخص دے نال کوئی انہونا واقعہ پیش آ جائے تے ساڑھے بعض احباب کہندے نظر آندے نے اے تے معجزہ ہی ہویا ہے. یہ جملہ درست نہیں ہے کسی عام انسان واسطے. یہ جملہ صرف انبیاء دی ذات نہ خاص ہے. انبیاء دی ذات تے عقل تو بالا تر کسی چیز دا اللہ ظہور کر دے تو اس نو معجزہ کیا جاتا ہے.
اور نبی دی شخصیت تو ہٹ کے اگر کسی انسان تے عقل تو بالا تر کسی چیز دا ظہور ہو جائے تو اس نو کرامت کیا جاندہ ہے. اور اس کے ساتھ ساتھ آل و سنہ آل الحدیث تا عقیدہ بھی سمجھئے. معجزے دے اندر ذات نبی دی ہوندی ہے اور اختیار اللہ دی ذات دا ہوندا ہے. حکم رب دا چلدا ہے. اور کرامت اندر ذات ولی دی ہوندی ہے اور اختیار کس دا ہوندا ہے؟ اللہ دی ذات دا. یہ تو ہی بعض الناس نو غلطی لگی ہے انبیاء دے معجزات نو دیکھ کر کے یہودی اور عیسائی بھی گمراہ ہوئے اور آج کلمہ گو بھی انبیاء دے معجزات نو لے کر کے گمراہی دا شکار ہوئے. گمراہی دا شکار ہونے والے لوگاں نو غلطی یہ تو ہی لگی ہے کہ اے کیویں ہو سکتا ہے کہ عقل تو بالا تر معاملات اس شخصیت نہ پیش آ جان ضرور و مشکل کشا یا حاجت روا ہوئے گا. مثلا سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے اللہ تبارک و تعالی نے بے شمار معجزات دا ظہور کیا. کہیں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ہاتھ مبارک دیاں انگلیاں چو اللہ نے پانی دے چشمے چلائے. کہیں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے سامنے پانی پیش کیا گیا، پانی دی مقدار کم ہے، محبوب علیہ السلام دے ہاتھ اللہ نے معجزہ ظاہر کیا، تھوڑا جا پانی ہے، بہت بڑا لشکر اس نے استعمال کر رہے. کہیں سیدنا جابر رضی اللہ عنہ دے گھر کھانے دا معاملہ ہے، دو چار افراد دا کھانا ہے اور سینکڑا دی تعداد اندر صحاب رسول لشکر اندر موجود نے آئے اور وہ کھانا تناول فرما گے، نہ کھانا کم ہویا نہ آٹا کم ہویا. اسی طرح دیگر معجزات موجود نے جنہاں دی ایک لمبی فہرست ہے، لمبی تفصیل ہے جو صحیح احادیث اندر موجود ہے. اور یاد رکھیے اہل الحدیث کا عقیدہ جو نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے معجزات جو صحیح احادیث تو ثابت نے، جڑا شخص انہوں دا انکاری ہے اہل السنہ اہل الحدیث تے نزدیک کو بندہ مومن نہیں ہے. ان تمام معجزات نو سامنے رکھ کے بعض الناس گمراہی دے شکار ہو گئے کہ ویکھو جی ہے کیویں ہو سکتا ہے، انگلیاں جو پانی نکلا ہے ضرور مصطفیٰ مشکل کشا حاجت روا ہے. ایئی غلطی لگی. اولیاء دی کرامات نو سن کے ویکھ کے لوگ گمراہی دے شکار ہوئے کہ دیکھو جی فلاں ولی دے ہاتھ تے فلاں کرامت ظاہر ہوئی ہے، یہ دا مطلب ہے او مشکل کشا تے حاجت روا ہے. یاد رکھیے ایسا عقیدہ نظریہ باطل ہے. حق اور قرآن و سنت مبنی جو عقیدہ ہے اس نو یاد رکھیے کہ معجزے دے اندر ذات نبی دی ہوندی ہے، اختیار کس دا ہوندا ہے؟ اللہ دا ہوندا ہے. کرامت دے اندر ذات ولی دی ہوندی ہے اور اختیار رب دا ہوندا ہے. جے سمجھ نہ آئے تو میں دلیل نو عرض کر کے اپنی بات نو آگے بڑھا دیاں گا. میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ تبارک و تعالی نے قرآن پاک نو نازل کیا. اس قرآن پاک اندر واقعہ موجود ہے کہ سیدنا موسیٰ پیغمبر علیہ السلام جدو فرعون دے جادوگراں دے مقابلے اندر آئے انہاں رسیاں سٹیاں وہ کی بن گئیاں؟ سانپ بن گئیاں. موسیٰ علیہ السلام ڈرے پریشان ہوئے، مقابلے اندر آ چکے میدان اندر. فرمایا موسیٰ پیغمبر پریشان نہ ہو، اے توڑے ہاتھ دے اندر جڑا آسا پکڑے ذرا اس نو پھینکو تے صحیح. جو ہی موسیٰ نبی نے اس آسے نو اس سوٹے نو پھینکیا، جو ہی سٹ دے گئے نے تے او ایک سانپ دی شکل اختیار کر گیا تے او رسیاں جڑے سانپ بڑیاں سن انہوں نے اس نے نکلنا شروع کیتا تے موسیٰ علیہ السلام دی ہاتھ تے کی ہویا ظاہر معجزہ ظاہر ہویا.
پھر موسیٰ علیہ السلام نو رب نے فرمایا ذرا آگے بڑھئے، اس نو پکڑیے، فرمایا یا اللہ تے ساپے میں کہ میں پکڑ لا۔ حالانکہ موسیٰ علیہ السلام دے ہاتھ کی پکڑیا سی؟ آسا پکڑیا سی، وہی آسا سٹیا، ویندے بھی پے نے، سٹن والے بھی آپ نے حکم ربی تے آسا سٹ رہے نے، وہی آسا ازدہا سانپ بن گیا۔ موسیٰ نبی اس نو ویکھ کے ڈر گئے نے۔ تو میں عرض کرنا اگر معجزے اندر اختیار نبی دی ذات دا ہوندا تے موسیٰ پیغمبر کدے اپنے معجزے نو ویکھ کے ڈر دے نہ۔ جڑا ڈر گئے نے سمجھ آ رہی ہے معجزے اندر اختیار نبی دا نہیں، ذات نبی دی اختیار بولو کس دا ہے؟ اللہ دا۔ ہن اگلی بات تے توجہ کیجیے، اتنی بات سمجھ آ گئی ہے نا؟ بس پوری توجہ نہ بیٹھئے، انہماک نہ بیٹھئے۔ میں پہلے بھی عرض کیتا کرنا تے اج پھر عرض کرانگا، خطبہ جمعہ نو ترجمہ کلاس سمجھ کے بیٹھئے، حدیث کلاس سمجھ کے بیٹھئے، عقیدہ کلاس سمجھ کے بیٹھئے، تربیت کلاس سمجھ کے بیٹھئے، کچھ عقیدے دا، منہج دا، عمل دا پیغام لے جائیے۔ سنیے، غور کیجئے، تمام دے تمام انبیاء اکرام دے تمام معجزات حق نے، سچ نے، انہوں دا انکار کرنے والا بندہ مومن نہیں ہے۔ اور نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تے بھی اللہ تبارک و تعالیٰ نے بے شمار معجزات نو ظاہر کیا۔ ان تمام معجزات دے اندروں ایک جو سب تو بڑا معجزہ ہے اس نو معجزہ معراج کیا جاتا ہے کہ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ نے مسجد حرام تو لے کے، جس نو اسی کعبۃ اللہ کہنے ہیں، مسجد حرام تو لے کے مسجد اقصی بیت المقدس شام تک یہ زمینی سیر کروائی ہے۔ پھر مسجد اقصی بیت المقدس تو اللہ تبارک و تعالیٰ نے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو پہلا آسمان، پھر دوسرا، پھر تیسرا، پھر چوتھا، پھر پانچواں، پھر چھٹا، پھر ساتواں آسمان سیر کروائی ہے۔ مصطفیٰ سدرۃ المنتہا تک پہنچے نے، پھر اپنے رب دی ذات دے نال ہم کلام ہوئے نے، پھر محبوب علیہ السلام نو اللہ نے معراج دی رات تحفہ بھی عطا کیا، پھر نبی علیہ السلام راتوں رات واپس تشریف بھی لے آئے۔ یہ سارے دا سارا سفر معراج کتنے وقت اندر ہویا ہے؟ حالانکہ 40 دنہ دی مسافت دا سفر سی، اس وقت دے اندر مسجد حرام تو مسجد اقصی دا کیا مصطفیٰ کتنے دنہ چے سفر طے کیتا ہے؟ پھر 7 آسمانہ دی سیر کتنی دیر کر کے آگے نے، کیا وقت لگا، کتنی دیر لگی ہے؟ سنیے قرآن، فرمایا سبحان الذی اسرا بعبدہ، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ، فرمایا پاک او ذات جس نے سیر کروائی اپنے پیارے حبیب، اپنے بندے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نو۔ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، فرمایا لیلن رات دے بس تھوڑے جے حصے اندر، ایویں سمجھ لو رات دے تھوڑے جے حصے اندر، آنکھ جھپکن دے برابر وقت دے اندر، فرمایا اسی رات دے تھوڑے جے حصے اندر، اللہ پوری رات دے اندر، فرمایا نہیں نہیں، اللہ جی آدھی رات دے اندر، فرمایا نہیں، اللہ جی چوتھائی رات دے اندر، فرمایا نہیں، فرمایا یا اللہ پھر کتنا عرصہ لگیا، کتنا وقت لگیا، 1 گھنٹہ لگیا ہوئے گا، فرمایا نہیں، اللہ جی کتنی دیر لگی ہے، فرمایا لیلن تواڈی سوچ ختم ہو سکتی ہے، اس تو بھی تھوڑا وقت میں لگایا ہوئے، کیوں میرا اختیار تبارک اللذی، میں وہ وقت نو بنانے والا، میں وہ وقت نو چلانے والا، میں وہ وقت دی مینجمنٹ کرنے والا، میرا اختیار تبارک اللذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ فرمایا اسی رات دے تھوڑے جے حصے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک دی سیر کروائی ہے۔ اللہ جی اس سیر کروان دا مقصد کی ہے؟ فرمایا لنریہ من آیاتنا، میں سیر کروا کے اپنے مصطفیٰ
مصطفیٰ نو اپنی قدرت دیاں نشانیاں بخانا چاہتا سا. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. ایک حضرت اپنے خطاب اندر فرمانے لگے دیکھو جی کیویں ہو سکتا ہے کہ انسان ہو کے بشر ہو کے آسمان تے کو نہیں جا سکتا. عقل نہیں ماندی، شعور نہیں ماندا، فہم نہیں ماندا، حکمت نہیں ماندی، فراست نہیں ماندی. کہنے لگے بشر ہو کے آسمان تے جا کوئی نہیں سکتا. میں کہ کوئی شک نہیں یہی عقیدہ اہل السنہ دا ہے کہ بشر ہو کے آسمان تے کوئی نہیں جا سکتا. کہنے لگا پھر تہاڈا تے ساڈا عقیدہ ایک ہو گیا. میں کہ جی تہاڈا اور ساڈا عقیدہ ایک ہو گیا. میں تہاڈا عقیدہ کیے. کہنے لگا بشر ہو کے آسمان تے جا کوئی نہیں سکتا. میں کہ ہاں یہی عقیدہ ساڈا ہے کہ بشر ہو کے آسمان تے کوئی نہیں جا سکتا. لیکن میں کہ حضرت جی ایک اگلی بات بھی عرض کرو ہے او کیڑی ہے؟ میں کہو بھی اللہ نہیں لے جا سکتا ہے، نہیں اللہ تے لے جا سکتا ہے. تو میں کہ اسی کدو آکھے کہ بشر آپ گیا ہے؟ اسی بھی اے ہی آنے ہیں بشر آپ نہیں گیا، بشر نو رب لے گیا ہے. عقل اے کے سوچ منطق فہم فراست اے کہ بشر ہو کے آسمان تے کوئی نہیں جا سکتا. کہنے لگا بشر ہو کے آسمان تے نہیں کوئی جا سکتا. میں کہ یقیناً نہیں جا سکتا، لیکن جس نو اللہ لے جائے اس نو کوئی مولوی روک نہیں سکتا. ایتھو ہی مغالطہ لگیا منکرین حدیث نو. آج بھی منکرین حدیث ملک پاکستان اندر موجود نے غامدی دی صورت اندر. میں چھپ کے بات کرنے دا قائل نہیں ہاں. جس نو حق سمجھا، جس نو حق پڑا بے بانگے دول بیان کرنے دا قائل ہاں. نہ کوئی زندگی دی پرواہ ہے، نہ کوئی جان دی پرواہ ہے، نہ کسی چیز دی کوئی فکر نہیں ہے. جان جان دی جائے خود ذبح ہوندہ ہو جا، اولاد ذبح ہوندی ہو جائے، مال دولت ہر چیز لٹ دی لٹ جائے، لیکن نہ رب دی ذات دی توہین برداشت کرانگے، نہ محمد مصطفیٰ دی ذات دی توہین برداشت کرانگے، نہ صحابہ رسول اور اہل بیت دی توہین برداشت کرانگے. وہی بیان کرانگے جو رب دے قرآن نے بیان کیا، جو محمد مصطفیٰ دی حدیث نے بیان کیا ہے. اس اندر کوئی کمپرومائز نہیں ہے. بڑے بڑی شخصیات، بڑے بڑے نامور لوگ معجزہ معراج دے انکاری آج بھی معاشرے اندر موجود نے. سب تو پہلے بر صغیر پاک و ہند اندر جس نے معجزہ معراج دا انکار کیا اس کا نام سر سید احمد خان ہے. سکول دیا کتابیں سبق پڑھ دے رہے سر سید احمد خان نے یہ کیا وہ کیا. میں کہتا ہوں جو بھی اس کی خدمات ہے اپنی جگہ، لیکن ہمیں سر سید احمد خان پیارا نہیں، ہمیں محمد مصطفیٰ کی ذات پیاری ہے. ایک دو دس نہیں، کروڑوں سر سید احمد خان آ جائیں، مصطفیٰ دی جوتی دے تھلے لگن والی مٹی دے ذرے تو وار دے حق ادا ہی نہیں ہوندہ. کہنے لگا عقل نہیں ماندی. جن معجزہ معراج دے انکاری نے نا ان سارے دی عقل خراب ہے. غامدی دی بھی عقل خراب ہے. ایک بندہ آندا جی حدیث ہے وے، میں کہا جی ہے وے. موسیٰ علیہ السلام نہا رہے سن، بخاری تے حدیث ہے، میں کہا جی ہے وے. موسیٰ علیہ السلام نہا رہے سی، کپڑے اتار کے پتھر تے رکھے تے پتھر جڑا کپڑے لے کے چل پڑا. موسیٰ علیہ السلام پیچھے پیچھے جا رہے اور کہہ رہے یا حجر سوبی سوبی، اے پتھر رک جا میرے کپڑے میرے کپڑے. کہنے لگا حدیث ہے، میں کہا جی ہے. کہنے لگا عقل نہیں ماندی. میں کہا عقل نہیں ماندی تو پھر حدیث ہے وے. میں کہا حدیث ہے وے. کہنا عقل نہیں ماندی تو میں پھر کرنا کی ہے حدیث دا کچھ کرو. میں کہا حدیث حق کے تیری عقل دا علاج کروانے مینٹل ہاسپٹل رابطہ کرنے ہیں. جڑا کہنا اس حدیث نو میری عقل نہیں ماندی، تمہاری عقل غلط ہو سکتی ہے، محمد مصطفیٰ کی زبان میں کوئی شک نہیں ہے. معجزہ کہندے ہی اس نو نے جڑا عقل تو بالا تر ہوئے. اللہ دے بندو کرامت کہندے ہی اس نو نے جڑی عقل تو بالا تر چیز ہوئے اوہی تے معجزہ ہے. عقل نہیں ماندی. میں کہا عقل دا علاج کراؤ. بڑے بڑے نامور موجود نے، معجزہ معراج نو ساڑی عقل نہیں ماندی. میں کہا تسی پہلے نہیں منکرین حدیث، ابو جہل تہاڈا وڈا بھی ہے ہی آندا سی میری عقل نہیں ماندی. جو تہاڈے ابے دا کیتا وہی پتراں دا ہے. سب تو پہلے معجزہ معراج دا انکار کرنے والا ابو جہل سی. میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم جدو معراج تے تشریف لے کے توجہ فرمانا میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے سفر کرایا معراج کروایا ہوئے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ یاد رکھنا میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سفر معراج آپ دا زندہ موجزہ وے ادا انکار کرنا جائز نہیں، ادا انکار کرنا درست نہیں۔ یہ واقعہ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی دور دے اندر آپ علیہ السلام دے نال تواتر تو ثابت ہے، حدیث تو ثابت ہے، متواتر روایات موجزہ معراج دی دلیل موجود نے، دلائل موجود نے موجزہ معراج دے حق دے اندر۔ توجہ فرمانا اے موجزہ معراج اتنا پیارا موجزہ وے کہ میں نہ اس نو ہر مومن دی عقل بھی من دی ہے، ذہن بھی من دا وے، سوچ بھی من دی ہے، فکر بھی من دی ہے۔ اندر ایمان ہوئے تے عقل من دی ہے، جے اندر ایمان نہ ہوئے تے عقل نہیں جے من دی۔ کفار مکہ دی عقل بھی اس بات نو منن واسطے تیار نہیں سی، لیکن صدیق مومن سی، صدیق فوراً منیا وے۔ ابو جال نہیں جے منیا، ابو بکر منیا جے۔ اے فرق ایمان دا۔ ابو جال کیوں نہیں منیا کہ ابو جال دے اندر ایمان نہیں، کفر موجود سی۔ صدیق نے معجزہ معراج نو فوراً منیا وے، کیوں؟ صدیق دے اندر ایمان موجود سی، صدیق مومن سی، صدیق دے اندر ایمان موجود سی۔ فرق ایمان داوے آج بھی جی دے اندر ایمان موجود ہے وہ معجزہ معراج دا انکاری نہیں، تے جی دے اندر ایمان رخصت ہو رہا وے وہ معجزہ معراج دا انکاری ہے۔ اسی مننے ہیں معجزہ معراج نو، ہر اہل حدیث ماندا ہے، ہر اہل سنت ماندا ہوئے، اور اسی اعلان کرنے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ توجہ فرمانا وقت عظیم محدث علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ، علامہ ابن قیم رحمہ اللہ، علامہ قرطبی رحمہ اللہ، دیگر محدثین دی کتب پڑھی ہے، سب محدثین نے لکھیا ہوئے معجزہ معراج دے نص قرآنی موجود ہے۔ معجزہ معراج دے حق دے اندر میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی احادیث سے متواترہ موجود نے۔ توجہ فرمانا، غور کرنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ذر غفاری رضی اللہ عنہ بیان فرماندے نے، حدیث پاک صحیح البخاری دے اندر سیدنا ابو ذر غفاری فرماندے نے، نبی پاک نے فرمایا میں مکہ پاک اندر موجود سا، گھر دے اندر سو رہا سا، میرے گھر دی چھت پھاڑی گئی ہے جس دے اندروں سیدنا جبریل علیہ السلام نازل ہوئے نے۔ محبوب علیہ السلام نے فرمایا پھر میرا سینہ چاک کیتا گیا ہوئے، پھر زمزم لے آندا گیا ہوئے، میرا سینہ کھولیا گیا ہوئے، پھر زمزم لے آ کے میرے سینے نو دھوتا گیا ہوئے۔ نبی پاک نے فرمایا میرے دل نو دھوتا گیا زمزم دے پانی دے نال۔ نبی علیہ السلام نے فرمایا پھر ایک پلیٹ لے آندی گئی، ایک تھالی لے آندی گئی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس پلیٹ دے اندر حکمت ایمان دے نال بھری ہوئی اے سونے دی تھال سی، او دے اندروں ایمان تے حکمت لے کر کے ایویں میرے سینے دے اندر بھر دیتا گیا ہوئے۔ نبی پاک نے فرمایا پھر میرے سینے نو سی دیتا گیا ہوئے۔ محبوب نے فرمایا کہ میرا شک جناب علی شک صدر ہویا ہوئے، محبوب علیہ السلام دے سینے نو کھولیا گیا، زمزم نہ دھوتا گیا ہوئے، دل دے اندر ایمان تے حکمت بھر دیتا گیا ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا پھر سیدنا جبریل علیہ السلام دے نال میں آسمان نے دنیا تے پہنچیا ہوا، پھر میں آسمان دی سیر کر آیا ہوا۔ دوسری روایت تے توجہ فرمانا جس تے راوی سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نے، یہ روایت بھی جناب علی صحیح البخاری اندر موجود ہے۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے، میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اس طرح جناب علی بیت اللہ اندر تشریف فرماواں، پھر میرے پاس جناب علی فرشتے اللہ دے آئے نے، میرا شک صدر ہویا ہوئے۔ دو روایات موجود نے، ایک دے اندر نبی پاک نے فرمایا میں اپنے گھر اندر موجود ہاں، دوسری روایت دے اندر نبی علیہ السلام نے فرمایا میں حرم دے اندر موجود ہاں۔ ان دونوں روایات نو لے کے منکرین حدیث کہنے لگے دیکھو دیکھو واقع معراج دی روایات ہی مختلف نے۔ میں کہا جب تک آل الحدیث زندہ نے تو انہوں ڈنڈی نہیں مارن دے گا، حدیث تے طالب علم زندہ نے تو اڈی ڈنڈی نہیں چلے گی۔ دو روایات نے تطبیق ممکن ہے۔ تطبیق کیا ہے؟ نبی علیہ السلام پہلے گھر اندر سو رہے نے، اتھو مصطفیٰ نو اٹھایا گیا، حرم اندر لے آندا گیا،
ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਘਰ ਅੰਦਰੋਂ ਉਠਾ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਹਰਾਮ ਅੰਦਰ ਲਿਆਂਦਾ ਗਿਆ। ਫਿਰ ਨਬੀ अलैहिस्सलाम ਨੂੰ ਉਥੋਂ ਉਠਾਇਆ ਗਿਆ, ਆਪ ਦਾ ਸ਼ੱਕੇ ਸਦਰ ਕੀਤਾ ਗਿਆ। ਫਿਰ ਨਬੀ रहमत जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हदीस पे तवज्जो फरमाना, नबी पाक ने फरमाया मेरे पास एक बुराक लियांदी गई है। महबूब ने फरमाया सफेद रंग का एक लंबा जानवर है। गधे तो नबी पाक ने फरमाया जरा बड़ा जानवर है, ते खच्चर तो छोटा जानवर है। नबी अलैहिस्सलाम ने फरमाया जो मेरे करीब बुराक नूं लियांदा गया वे, नबी पाक ने फरमाया कि इतना तेज रफ्तार जानवर सी जिथे निगाह जांदी है उथे दा कदम पहुंच रहा वे। नबी अलैहिस्सलाम ने फरमाया जो इस बुराक नूं मेरे करीब लियांदा गया वे ते जिब्रील अलैहिस्सलाम फरमान लगे महबूब जी इस ते सवार हो जाइए। नबी पाक ने फरमाया जो ही मैं बुराक दे करीब होया वा, बुराक जरा बिद के आवे ते जिब्रील अलैहिस्सलाम फरमान लगे ए बुराक रुक जा, ठहर जा, जानदा नहीं हो तेरे ते ओ हस्ती सवार होने लगी है जिन्हां तो आला इंसान रब ने अपनी कायनात अंदर पैदा ही कोई नहीं फरमाया। ए महबूब रब्बुल आलमीन ने, ए महबूब कायनात ने, ए सारी कायनात दे सरदारो सरताज जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जाते मुबारक आवे। नबी पाक ने फरमाया फिर मैं बुराक ते सवार हो गया वां। ए बुराक इतनी तेजी ना जा रहा आवे जिथे निगाह पहुंचदी उथे दा कदम पहुंच जांदा आवे। एवें समझो बिजली दी रफ्तार ना बुराक सफर कीता आवे। नबी पाक ने फरमाया फिर मैं बैतुल मुकद्दस ते बाहर पहुंच गया वां, बुराक तो नीचे उतरिया वां। इस बुराक नूं मैं कोठी दे नाल उस जगह ते बंद छोड़िया वे जिथे अंबिया इकराम अलैहिस्सलाम अपनी सवारियां बंदिया करदे सन। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर मैं मस्जिद दे अंदर दाखिल हो गया वां। जो मैं मस्जिद दे अंदर दाखिल होया वां ते नबी पाक ने फरमाया अंबिया इकराम मौजूद ने, सैयदना आदम पैगंबर भी मौजूद ने, सैयदना खलीलुल्लाह भी मौजूद ने, सैयदना याकूब और इसहाक भी मौजूद ने, सैयदना यूसुफ और यहया ज़करिया भी मौजूद ने, सैयदना मूसा और हारून भी मौजूद ने, अल गरज के तमाम अंबिया इकराम मौजूद ने। नबी अलैहिस्सलाम ने फरमाया जिब्रील अलैहिस्सलाम फरमान लगे महबूबा आगे बढ़ो ते नमाज पढ़ा दे वो, इन्होंने 2 रकत नमाज पढ़ावो। नबी पाक ने फरमाया जिब्रील आदम पैगंबर मौजूद ने, नूह अलैहिस्सलाम मौजूद ने, इदरीस अलैहिस्सलाम मौजूद ने, सारे अंबिया बड़े बड़े जलीलुल कदर अंबिया मौजूद ने। अंबिया दे बाप सैयदना इब्राहिम खलीलुल्लाह भी मौजूद ने, ये नमाज पढ़ाएंगे। फरमाया महबूब जी नबी सारे मौजूद ने लेकिन आज इमाम कोई नहीं बनेगा, इमामुल अंबिया मुहम्मद मुस्तफा ही बननगे। आगे बढ़िए महबूबा नमाज पढ़ाइए। नबी अलैहिस्सलाम आगे बढ़े ने, महबूब अलैहिस्सलाम ने अंबिया दी इमामत करवाई है। मुस्तफा ने मस्जिद अक्सा अंदर अंबिया दी इमामत करवा के अपनी खत्म नबूवत ते मोहर सबत कीती है। जिथे मुस्तफा दी जात मौजूद होए वहां आदम अलैहिस्सलाम तो लेके ईसा इब्न मरियम तक कोई और नबी मुसल्ले ते नहीं आ सकता। जिथे मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नबूवत रिसालत मौजूद होवे मिर्जे काने दज्जाल जैसा नबी नहीं बन सकता। क्यों मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबीयीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। नबी अलैहिस्सलाम ने फरमाया मैं अंबिया नु जो 2 रकत नमाज पढ़ाई है, नमाज मुकम्मल हुई है, सैयदना जिब्रील अलैहिस्सलाम मेरे सामने 2 प्याले ले आए ने। एक प्याले दे अंदर दूध मौजूद है, दूसरे प्याले दे अंदर शहद, दूसरे प्याले अंदर शराब मौजूद है। जिब्रील अलैहिस्सलाम ने दोवें प्याले मेरे सामने पेश कर दिते ने। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैं दूध वाले प्याले नु पकड़ लिया वे। जो मैं दूध वाला प्याला पकड़िया वे ते सैयदना जिब्रील अलैहिस्सलाम फरमान लगे महबूब जी तुसी फितरत नु पसंद कीता वे। नबी पाक ने फरमाया फिर जनाब अली उरी जा इला समावा, फिर मैनू आसमान वल चढ़ाया गया वे। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर जिब्रील अलैहिस्सलाम मैनू साथ लेकर के आसमान वल चल पे ने। नबी पाक ने फरमाया जो मैं ते जिब्रील अलैहिस्सलाम पहले आसमान ते पहुंचे हां ते जिब्रील अलैहिस्सलाम ने क्या दरवाजा खोल दी है। जो दरवाजे ते दस्तक दी है जिब्रील अलैहिस्सलाम फरमान लगे दरवाजा खोलिए। अंदरों दरबान पूछने लगा कौन ते किधरों आए हो। फरमाया मैं जिब्रील अलैहिस्सलाम हां। ते पूछा गया नाल कौन है ते दसिया गया मेरे नाल सारी कायनात दे सरदार जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। मैं इस नुक्ते ते इस मुकाम ते रुक के एक नुक्ते दी बात समझाना चाहना। जिब्रील अलैहिस्सलाम नु क्यों पूछा गया वे तुहाडे नाल कौन है, क्योंकि पहले आसमाना ते मुनादी हो चुकी सी, अज सारी कायनात दे सरदार आ रहे ने।
اے جبریل تواڈے نال کون ہے؟ فرمایا میرے نال مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شخصیت موجود ہے۔ تے اگوں جڑا سوال فرشتے نے کیتا، فرشتہ کہنے لگا اے دروازے تے کھڑا جڑا نگران ہے کہنے لگا اے جبریل علیہ السلام دسو تے صحیح انہوں نے بلایا گیا وے یا خود تشریف لے آئے نے؟ جبریل علیہ السلام فرمانے لگے انہوں نے بلایا گیا وے، دروازہ کھول دیتا گیا وے۔ نبی علیہ السلام نے فرمایا جدوں میں پہلے آسمان تے پہنچیا ہوا سیدنا آدم علیہ السلام نے استقبال کیتا ہوئے، آدم علیہ السلام میں ملے نے، انہوں نے میں خیر دی دعا دیتی ہے۔ نبی پاک نے فرمایا پھر اسی دوسرے آسمان دی طرف چل نکلے ہیں۔ نبی پاک نے فرمایا جدو دوسرے آسمان دے دروازے تے پہنچے ہیں پھر دستک دیتی گئی ہے، پھر اندر و دربان نے سوال کیتا ہوئے کون؟ فرمایا میں جبریل ہاں، تواڈے نال کون ہے؟ فرمایا میرے نال مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، انہوں نے بلایا گیا جو خود تشریف لے آئے نے۔ فرمایا انہوں نے بلایا گیا ہوئے، نبی علیہ السلام نے فرمایا دربان نے دروازہ کھول دیتا ہوئے اسی دوسرے آسمان تے پہنچ گئے ہیں۔ تے میرے پیارے حبیب علیہ السلام نے فرمایا، نبی پاک نے فرمایا جدو اسی آسمان تے پہنچے ہیں تے دوسرے آسمان تے میری ملاقات سیدنا عیسیٰ بن مریم علیہ السلام دے نال اور سیدنا یحییٰ بن زکریا علیہ السلام دے نال ہوئی ہے۔ وہ موجود نے دوسرے آسمان تے، انہوں نے میں خوش آمدید کیا ہوئے، انہوں نے مرحباً کیا ہوئے تے نالے میرے واسطے خیر دی دعا کیتی ہے۔ محبوب نے فرمایا پھر اسی تیسرے آسمان وال ٹر پے ہیں، تیسرے آسمان دے دروازے تے بھی ایویں دستک دیتی ہے، اگو سوال جواب ہوئے نے، دروازہ کھول دیتا گیا ہوئے۔ نبی پاک نے فرمایا جدو میں تیسرے آسمان تے پہنچیا ہوا تے اوتے سیدنا یوسف پیغمبر موجود نے۔ نبی پاک نے فرمایا لوگو یوسف پیغمبر نو جدو میں ویکھیا ہوئے پوری دنیا دا حسن ایک طرف ہے، ساری دنیا دا حسن ملا لو تے ادھا دنیا دا حسن اللہ نے اپنے نبی یوسف علیہ السلام نو عطا کیتا ہوئے۔ او پیغمبر دا کلمہ پڑھنے والو اس مقام تے بات بھی سن لو، یوسف پیغمبر نو اللہ نے دنیا دا ادھا حسن عطا کیتا ہے تے ساری دنیا دا حسن ملا لئیے تے ساری دنیا دے حسن تو ود کے اللہ نے محمد مصطفیٰ نو حسن عطا کیتا ہوئے۔ تائیں تے صدیقہ کائنات ام المومنین اما جی عائشہ محبتنا پیارنا جڑا مومن ہے جڑا عائشہ نو ماں مندہ وے او بولے تے جڑے اندر ایمان نہیں او دوں میں کہندہ کچھ نہیں۔ ام المومنین سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمایا کر دیاں زن او مصر دیاں عورتاں نے یوسف پیغمبر نو ویکھیا تے اپنی ہتھاں دے چھریاں چلا کے انگلیاں کٹ بیٹھیاں۔ فرمایا یوسف نو ویکھ کے انہاں اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں، اگر میرے مصطفیٰ نو ویکھ لیندیاں تے اپنے سینیاں تے چھریاں چلا کے کلیجے باہر کٹ لیندیاں۔ اتنے حسین سن میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ۔ نبی علیہ السلام نے فرمایا تیسرے آسمان تے سیدنا یوسف علیہ السلام موجود نے، انہاں دے نال میری ملاقات ہوئی ہے، انہاں مینوں مرحباً کیا ہوئے، میرے واسطے خیر دی دعا کیتی ہے۔ پھر میں اور جبریل علیہ السلام چوتھے آسمان دی طرف چل پے ہیں۔ نبی پاک نے فرمایا چوتھے آسمان تے پہنچے ہیں، اس طرح دروازے تے پہنچے دستک ہوئی ہے، سوال جواب ہوئے نے، دروازہ کھول دیتا گیا ہوئے۔ چوتھے آسمان تے سیدنا ادریس علیہ السلام موجود نے۔ نبی پاک نے فرمایا جنہ دے متعلق اللہ دا فرمان موجود ہے کہ اسی ادریس علیہ السلام نو بڑا بلند مقام و مرتبے تے فائز کیتا سی۔ نبی پاک نے فرمایا ادریس علیہ السلام ملے نے، انہوں نے بھی مینوں مرحباً کیا ہوئے، میرے واسطے خیر دی دعا کیتی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا پھر اسی پنجویں آسمان وال چل پے ہیں، پنجویں آسمان دے دروازے تے پہنچے ہیں، اوتھے بھی دستک دیتی، سوال جواب دو بعد دروازہ کھل گیا ہوئے۔ پانچویں آسمان تے نبی پاک نے فرمایا جدوں میں پہنچیا ہوا اس مقام تے سیدنا ہارون علیہ السلام موجود نے، انہاں مینوں دعا دیتی ہے تے مینوں مرحباً کیا وے خیر دی دعا کیتی ہے۔ پھر اسی چھٹے آسمان وال چل پے ہاں، چھٹے آسمان تے نبی پاک نے فرمایا جدوں پہنچے دروازے تے دستک ہوئی ہے تے سوال و جواب تو بعد دروازہ کھل گیا وے۔ جدوں اسی داخل ہوئے ہاں چھٹے آسمان تے سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام موجود نے، سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے نال نبی پاک نے فرمایا ملاقات ہوئی ہے۔ موسیٰ علیہ السلام نے مینوں مرحباً کیا وے تے سیدنا موسیٰ علیہ السلام نے میرے واسطے خیر دی دعا کیتی ہے، انہاں دے نال بھی مکالمہ ہویا ہوئے۔ نبی پاک نے فرمایا پھر میں اور سیدنا جبریل علیہ السلام ساتویں آسمان وال چل پے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا جدو اسی ساتویں آسمان تے پہنچ گئے ہیں تے میرے محبوب نے فرمایا ستویں آسمان تے دروازے تے دستک دیتی ہے، سوال و جواب تو بعد دروازہ کھلے ہے۔ جو ہی اسی داخل ہوئے ہیں تے میری ملاقات اپنے باپ سیدنا ابراہیم خلیل اللہ نہ ہو گئی ہے تے سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے مینوں مرحبا کیا ہوئے، مینوں خوش آمدید کیا ہوئے۔
اگر آج کسی بزرگ دے پوتے یا پڑپوتے نو اللہ شان عطا کرے اس نو کتنی خوشی ہوندی ہے۔ تے سیدنا ابراہیم علیہ السلام دے جد دے اندروں، ابراہیم علیہ السلام دی لڑی دے اندروں اللہ نے ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا فرمایا ہوئے۔ نبی پاک نے فرمایا میری ملاقات ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال ہوئی ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا میں کی ویکھیا ہے؟ ابراہیم علیہ السلام بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے، ایویں ٹیک لگائی ہے بیت المعمور دے نال تے ابراہیم علیہ السلام بیٹھے نے۔ بیت المعمور کی ہے جویں دنیا تے اللہ نے انساناں دی عبادت واسطے بیت اللہ بنایا ہوئے اہل اسلام واسطے، ایویں جتھے بیت اللہ موجود ہے اس تو اوپر ایسے جناب علی ایسے سیتے اسی طرح آسمانہ تے ستویں آسمان تے بیت المعمور موجود ہے جتھے فرشتے اللہ دی عبادت کر دے نے۔ تے نبی علیہ السلام نے فرمایا جبریل علیہ السلام میرے نال نے، تے جبریل فرمان لگے محبوبہ روزانہ 70,000 فرشتہ بیت المعمور دا طواف کردا ہوئے، تے جیڑا ایک واری آ جاندا ہے بیت المعمور دا طواف کر لیندا ہے قیامت تک دی دوبارہ واری بھی کوئی نہیں آنی۔ خود غور کیجئے کتنی تعداد ہے اللہ دے فرشتیاں دی، لا تعداد بے حد و حساب بے شمار تعداد اندر رب دے فرشتے موجود نے جو ہر لمحہ ہر وقت ہر گھڑی اللہ دی عبادت اندر مصروف نے۔ اسی نماز نہیں پڑھتے عبادت نہیں کرتے، اسی کی سمجھنے اسی عبادت نہیں کرانگے کوئی رب دی تسبیح اندر یا رب دی عبادت اندر کمی آئے گی، نہیں نہیں یہ تمہاری باطل سوچ ہے۔ تم عبادت کرو گے اللہ تمہارے گناہوں کو معاف کر کے تمہارے درجات بلند کرے گا، تمہارا فائدہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھے نے، تے نبی علیہ السلام نے فرمایا میری ملاقات ہوئی ہے سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نہ میری سلام دعا ہوئی ہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اے روایت جڑی پڑھ رہا ہوں تفصیلی یہ صحیح مسلم دے اندر ہے، اس مقام تے جڑی ہن روایت پیش کرنے لگا یہ جامع ترمذی اندر روایت موجود ہے۔ نبی پاک نے فرمایا ابراہیم علیہ السلام نے فرمان لگے اے محمد صلی اللہ علیہ وسلم جدو واپس تشریف لے جاؤ تے اپنی امت نو میرا سلام کہنا، محبوبہ اپنی امت نو میرا سلام کہنا۔ یار امت محمدیہ نو 7ویں آسمان تو بیٹھ کے ابراہیم خلیل اللہ علیہ السلام سلام بھیجن تے اے امتی گناہ کرے تے اس نو شرم کرنی چاہی دیئے۔ جس نو سلام ابراہیم علیہ السلام بھیجن او زنا کرے او بدکاری کرے او گانا سنے او جھوٹ بولے او ماپ تول اندر کمی کرے او ٹھگی مارے او بہنا دے حق کھا جاوے او مسلمان دوسرے بھائی نو حقیر سمجھے او تانے دے وے تے ذرا ذرا جی بات تے او دی عزت نو اچھال کے رکھ دے وے، اے مومن دا کردار نہیں۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی امت نو میرا سلام کہنا تے نالے اپنی امت نو پیغام دے دینا کہ اے جنت دی مٹی بڑی زرخیز ہے لیکن اس دے اندر کاشتکاری دی ضرورت ہے۔ جنت دی مٹی بڑی زرخیز ہے، ایدہ پانی بڑا ہی عمدہ ہے تے ایدے اندر کاشتکاری دی ضرورت ہے، ایدے اندر درخت لاون دی ضرورت ہے۔ وہ درخت کی ہے ابراہیم علیہ السلام نے فرمایا محبوبہ اپنی امت نو کہنا کسرت دنال اے کلمات پڑھے تے اے پڑھن کے دنیا تے اللہ اے نہ دے درخت جنت دے اندر لگا دے گا۔ وہ کلمات کڑے نے جڑے ابراہیم علیہ السلام نے دسے نے، فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سنو والٹن دے رہنے والو، سنو لاہوریو، اگر چاندے ہو دنیا تے چلو پھلو تے اللہ تواڈے نام دے درخت جنت اندر لگا دے، تسی چلو دنیا تے پھر تے دنیا تے ہوو، چلو والٹن دے اندر، چلو لاہور دے اندر، بیٹھو لاہور دے اندر، تواڈی رہائش لاہور اندر ہوئے، تے زمین تے بیٹھ کر کے تسی یہ وظیفہ پڑھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہ تو آڈے نام دے جنت اندر درخت لگا دے گا۔ جنت دے اندر بہترین انویسٹمنٹ کرنا چاہندے ہو ان کلمات نو پڑھیا کرو۔ اے جناب علی اصل اساسہ جے، اے جائیداد بنا لو، اے مال جمع کر لو، ہر وقت ہر لمحہ دنیا دے مال نو جمع کرن دے چکر اندر رہندے ہو، اے جنت دا مال بھی جمع کرو نا۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سائیکل چلاندہ بھی پڑھیا کر، دکان تے بیٹھ کے بھی پڑھیا کر،
موٹر سائیکل چلا دیاں بھی پڑھیا کر، گاڑی ڈرائیو کر دیاں بھی پڑھیا کر، چل دے پھر دے اٹھ دے بیٹھ دے ہر وقت الفاظ پڑھیا کرو، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ خواتین بھی تشریف فرمان ہے، میں گزارش کروں گا گھر دے اندر کم کاج کر دیاں، آٹا گن دیاں، سالن بنا دیاں بھی پڑھیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ یار کی کرنا ہے چگلیاں کر کے اپنی زبانوں حرکت اندر لے آگے گناہی خریداں گے نا، جہنمی خریداں گے، آگی خریداں گے، کسے دی غیبت کر کے، کسے نو مندہ بول کے، کسے دی کنڈ پچھو دی عزت اچھال کے، کسے دے بارے تومت تراشی کر کے، کسے دی ذات دے بارے جدو تو اپنی زبان بری استعمال کرنا ہوئے، اے نہ سمجھا کر میں بڑے بولن دیا ہوا، اپنی قبر گندی کر رہا ہوئے، اپنی آخرت گندی کر رہا ہوئے، کسے دی بارے بد زبانی استعمال کر کے اپنی قبر تے آخرت گندی کرنا لو بہتر ہے پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اے نبی صلی اللہ علیہ وسلم اے جنت دی مٹی بڑی زرخیز ہے، اپنی امت نو کہنا اے دی مٹی بھی زرخیز ہے، اے دا پانی بھی عمدہ ہے، بس کاشتکاری دی لوڑے، کاشتکاری درخت لگانا چاندے ہو تے اے وظیفہ پڑھیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اور جاؤ آج دے خطبہ جمعہ اندر میرے الفاظ لکھ کے لے جاؤ، جیڑا بے اولاد ہے وہ بھی نوٹ کرے، جس نو بیٹے دی چاہت اللہ نیک بیٹا عطا کرے، اللہ نیک بیٹی عطا کرے، اللہ رزق اندر برکت عطا کرے، اللہ قرض تو نجات عطا کرے۔ جڑا باپ بیٹے اور بیٹیاں دے رشتیاں دے مسائل اندر پریشان ہے وہ بھی نوٹ کرے، میرے الفاظ نو لکھ لو۔ اور یار دنیا اندر بڑے تکے نے، دنیا اندر بڑی مشکلات نے، شریکے والے بڑا برا شریکہ بھی پٹ دینے، بڑے حاسد بھی معاشرے اندر موجود نے۔ اگر چاہندے ہو اللہ تو ہر دنیا دی نعمت عطا کرے، اللہ تو دنیا اندر سرخرو کر دے، اللہ دنیا اور آخرت دی خیر عطا کرے۔ ان کلمات نو اپنی زندگی دا حصہ بنائیے، محبت نہ، پیار نہ، کثرت دے نال، یقین دے نال ان الفاظ دے معنی مفہوم نو سمجھ کے ہر لمحہ، ہر وقت، ہر گھڑی ان کلمات نو پڑھنا تہاڈا کام ہے۔ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، ان کلمات نو پڑھنا تہاڈا کام ہے۔ مشکلات دے دروازے نو کنڈے لا کے تہاڈیاں خواہشاں نو پورا کر دینا اور تہاڈیاں خواہشاں واسطے آسانیاں دے دروازے کھولنا رب العالمین دا کام ہے۔ فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ستویں آسمان تے جدوں سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال میری گفتگو ہوئی ہے، نبی پاک نے فرمایا پھر ایتھوں مینوں سدرۃ المنتہا دی طرف لے جاندا گیا وے۔ سدرۃ المنتہا آسمان تے ایک بیری دا درخت ہے، نبی علیہ السلام نے فرمایا او دے پتے ہاتھی دے کنا دے برابر نے، جتنا بڑا ہاتھی دا کان ہوندا ہے اتنا بڑا ایک پتا سدرۃ المنتہا جڑا درخت موجود ہے اس درخت دا ایک پتا ہاتھی دے کنا دے برابر ہے۔ تو نبی پاک نے فرمایا اس درخت دا، اس بیری دے درخت دا ایک بیر ایک مٹکے دے برابر ہے، جتنا بڑا ایک مٹکا ہوندا ہے فرمایا اتنا بڑا اس کا ایک بیر ہے۔ تو نبی علیہ السلام نے فرمایا اس سدرۃ المنتہا بیری دا درخت اتنا خوبصورت ہے، اتنا خوبصورت ہے، اتنا خوبصورت ہے، اتنا حسن و جمال والا ہے۔ نبی پاک نے فرمایا اس دے حسن و جمال دی تعریف کوئی انسان کاری نہیں سکتا۔ فرمایا اتنا حسین و جمیل درخت ہے۔ نبی پاک نے فرمایا جدوں میں سدرۃ المنتہا تے مینوں لے جاندا گیا وے، اور یاد رکھنا سدرۃ المنتہا او مقام ہے زمین تو جتنیاں چیزاں آسمان وال جاندیاں نے ساریاں نو سدرۃ المنتہا تک پہنچایا جاندا وے، تے اللہ بھی جو وہی فرماندے نے سدرۃ المنتہا تک پیغام پہنچدا وے اوتھوں رب دے فرشتے وصول کردے نے۔ سدرۃ المنتہا تے نبی پاک نے فرمایا میں پہنچیا ہاں تے اللہ پاک نے میری طرف وحی کیتی ہے،
اللہ نے میری طرف وحی کی وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ نبی پاک نے فرمایا، اللہ پاک نے میری طرف وحی کی دی ہے تے فرمایا محبوبہ زمین تو آئے ہو تے کی لے کے آئے ہو؟ نبی پاک نے فرمایا اللہ جی التحیات للہ والصلوات والطیبات، اللہ جی میں توڑے واسطے زمین تو تحفہ لے کے آیا، التحیات للہ والصلوات والطیبات، اے اللہ جی میریاں قولی مالی فعلی بدنی عبادتاں ساریاں توڑے واسطے نے۔ رب نے کی فرمایا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ، السلام علینا وعلا عباد اللہ الصالحین۔ میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پھر اللہ پاک نے میری طرف وحی کی تھی ہے تے وحی کر کے فرمایا محبوبہ تسی زمین تو اے تحفہ لے کے آئے ہو، ہن میں رب دی طرفوں بھی تحفہ وصول کروں نا۔ جی اللہ جی تسی کی تحفہ دیو گے؟ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے معراج دی رات جڑا مینوں تحفہ عطا کیتا ہوئے، سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث تے راوی نے، حدیث صحیح مسلم دے اندر ہے، نبی علیہ السلام نے فرمایا معراج دی رات اللہ پاک نے مینوں 3 تحفے عطا کیتے نے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی سب تو پہلے نمبر تے اے چیز ہے کہ نبی علیہ السلام نے فرمایا، اللہ نے فرمایا محبوب جی تواڈی امت 50 نمازاں فرض نے، 50 نمازاں فرض نے تواڈی امت تے دوسرا تحفہ محبوب جی سورۃ البقرہ دی آخری 2 آیات نے، پورے دا پورا قرآن پاک بذریعہ جبریل علیہ السلام زمین تے نازل ہوا، اور سورۃ الفاتحہ دا نور ایک سپیشل فرشتے دے ذریعے جس تے ذریعے سورہ بقرہ دی آخری 2 آیات دی بھی بشارت آئی ہے اس تے ذریعے نازل ہوئی ہے، اور سورۃ البقرہ دی آیات و عظیم ترین آیات نے جڑی آیات زمین تے نازل نہیں ہوئی بلکہ اللہ نے زمین تو آسمان نہ تو اوپر مصطفیٰ نو بلا کے 7ویں آسمان تو اوپر سدرۃ المنتہا تے بلا کے اللہ نے مصطفیٰ نو سورہ بقرہ دی آخری 2 آیات عطا کی دیاں نے، جس دی زندگی اندھیرے اندر ہے، اور سورہ بقرہ دی آخری 2 آیات پڑھے، بقرہ دی آخری 2 آیات اس امت واسطے نور نے۔ صبح و شام کھجل ہوندے ہو، حضرت جی ایس غم اندر ہے، ایس پریشانی اندر ہے، ایس مصیبت اندر ہے، سورۃ البقرہ دی آخری 2 آیات پڑھیا کر، اللہ تیریاں مصیبتاں نو دور کر کے تینوں آسانیاں دے راستے عطا کر دے گا۔ کبھی اکیلے بیٹھ کے سورۃ البقرہ دی آخری 2 آیات دا ترجمہ پورے غور نہ پڑھنا، تینوں پتا چلے گا سورۃ البقرہ دی 2 آیات تیرے مسائل دا حل نے، سورہ بقرہ دی آخری 2 آیات تیری زندگی دا حسن نے، سورہ بقرہ دی 2 آخری آیات تیری زندگی دا نور نے۔ کیڑا وعدہ کردہ ہے میں اب سورۃ البقرہ دی آخری 2 آیات نو ترجمے نال پڑھاں گا، سورہ بقرہ دی آخری 2 آیات نو یاد بھی کرنا ہے، کیڑا وعدہ کردہ ہے میں یاد کراں گا انشاءاللہ، صرف نہیں پکا وعدہ۔ کیڑا جوان ہے، اور جوانوں زندگی بڑی قیمتی ہے، گزر دی جا رہی ہے، اور تیری زندگی دا کیا فائدہ؟ تینوں بڑے بڑے سنگراں دے نام یاد نے، تینوں بڑے بڑے ڈائجسٹ دے نام یاد نے، تینوں بڑے بڑے جناب علی بدنام زمانہ بے حیائی پھیلانے والے گلوکاراں دے نام یاد نے، تو بڑے بڑے جناب علی فاحش قسم دے گانے تیری زبان تے یاد نے، اور جوانی تیری کس کام دی ہے اگر تینوں سورہ فاتحہ دا ترجمہ یاد نہیں، اگر تینوں سورہ بقرہ دی آخری 2 آیات با ترجمہ یاد نہیں، تیری جوانی کس کام دی ہے اگر تینوں آخری تینوں کل ترجمے دے نال یاد نہیں، اگر تینوں درود پاک دا ترجمہ نہیں آندا، اور جوانوں بزرگوں کس کام دی زندگی ہے تیری اور میری اگر نماز دا ترجمہ یاد نہیں، زندگی حسن والی سکون والی گزارنا چاہندے ہو تے ان آیات نو اپنی زندگی دا حصہ بنا لو، اللہ دنیا آخرت دی ساری خیراں عطا کر دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نے مینوں سورہ بقرہ دی آخری 2 آیات بھی دتیاں نے، تے اگلا تحفہ تیسرا تحفہ سنو گے
ایمان تازہ ہو جائے گا۔ حدیث سے مسلم دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک نے فرمایا محبوب جی تہاڈی امت دے اندروں جیڑا بندہ شرک نہیں کرے گا، پھر سننا شرک دی کوئی معافی نہیں ہے۔ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء۔ میں اس مسند اس منبر دے نال غداری سمجھنا اس خطیب دی جڑا 10 سال 15 سال 20 سال اپنی قوم نو جمعہ پڑھائے اور قوم دے علم اندر نہ ہوئے کہ شرک کیا ہے، توحید کیا ہے، رب دی ذات دی پہچان کیا ہے۔ ایسا خطیب قوم دا بھی مجرم ہے، رب دی ذات دا بھی مجرم ہے، اس منبر دا بھی غدار ہے۔ جڑا رب دی ذات تو علاوہ کسی اور نو مشکل کشا سمجھے، حاجت روا سمجھے، جڑا کسی اور نو مختار کل سمجھے، جڑا کسی اور نو بیٹے اور بیٹی دینے والا سمجھے، نفع نقصان دا مالک سمجھے، جس دا نظریہ ہوئے اے فلاں کم رب بھی کر دے لیکن فلاں ہستی بھی کر دی ہے، ایسا انسان شرک دی دردل اندر پھنس چکا ہے۔ جڑا رب دی ذات نہ کسی اور نو شریک ٹھہرائے وہ بھی مشرک ہے، جڑا رب دے اختیارات اندر کسی اور نو شریک ٹھہرائے وہ بھی مشرک ہے، جڑا رب دی صفات اندر کسی اور نو شریک ٹھہرائے وہ بھی مشرک ہے، اور شرک دی کوئی معافی نہیں ہے۔ رب نے قرآن اندر اعلان کر دیا، فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ فرمایا میں رب دا اعلان سن لو، مشرک تے جنت حرام ہے۔ اور تیسرا تحفہ اللہ نے مصطفیٰ نو دیا، فرمایا محبوب جڑا تواڈی امت دے اندر شرک نہیں کرے گا میں رب دا تواڈے نال وعدہ ہے میں اس نو ضرور معاف کر کے جنت عطا کر دیاں گا۔ فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے نال محو گفتگو ہوئے نے کلام کیتا ہے۔ کئی بندے آندے نہیں نبی پاک نے اللہ نو ویکھیا وے۔ حدیث صحیح البخاری اندر اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا اماں جی کیا نبی پاک نے معراج دی رات اپنے رب دا دیدار کیتا ہوئے؟ فرمایا کمڑے ہو گئے ہو، اللہ دی ذات تے جناب علی کیویں دیدار مصطفیٰ کر سکدے نے؟ لا تدرکہ الابصار، رب دی ذات نو کوئی اکھ نہیں جے ویکھ سکدی، تے مصطفیٰ نے بھی معراج دی رات رب دی ذات دا دیدار نہیں کیتا۔ بلکہ اماں جی فرماندیاں نے جیڑا بندہ کہندا ہوئے نبی پاک نے بیداری دی حالت دے اندر معراج دی رات نبی پاک نے اپنے رب دا دیدار کیتا ہے، فرمایا اس بندے نے جھوٹ بولے آوے۔ فرمایا جھوٹا انسان جڑا آندہ نبی پاک نے اللہ نو ویکھیا ہوئے، نبی علیہ السلام نے اللہ نو نہیں ویکھیا، کیونکہ محبوب علیہ السلام نے فرمایا اللہ دی ذات نور ہے، میں نور نو کمیں ویکھ سکنا ہوا۔ نبی پاک دے تے رب دی ذات دے درمیان نور دے پردے حائل سن، مصطفیٰ نے اس نور نو اس پردیاں نو ویکھیا ہوئے۔ محبوب علیہ السلام نے سیدنا جبریل علیہ السلام نو اسری حالت اندر ویکھیا ہوئے۔ نبی پاک نے فرمایا میں جبریل علیہ السلام نو اسری حالت اندر ویکھیا ہے، انہاں دے 600 پر سن۔ سیدنا جبریل نو نبی پاک ویکھیا لیکن رب دی ذات نو نہیں جے ویکھیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رب دی ذات نو نہیں ویکھیا، رب دے نال محو گفتگو ہوئے نے، نبی پاک نے رب دے نال کلام کیتا ہوئے۔ فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو سدرۃ المنتہا تو واپس پلٹے نے، سیدنا موسیٰ علیہ السلام ادھوں چھٹے آسمان تو 7ویں آسمان تے پہنچ گئے سن۔ فرمایا محبوب جی زمین تو آسمان تے بلائے گئے ہو، سدرۃ المنتہا تے پہنچے ہو، دسو رب نے تانوں کی تحفہ دیتا ہوئے؟ یار نے جو بلایا ہوئے تے یار نے تحفہ کی دیتا ہوئے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے موسیٰ پیغمبر اللہ پاک نے میں 50 نمازاں میری امت واسطے دیتیاں نے۔ سیدنا موسیٰ علیہ السلام نے جدو سنیا کہ 50 نمازاں فرض ہو گئیاں نے، نبی پاک نے فرمایا موسیٰ پیغمبر
میں 50 نمازاں دا تحفہ اپنی امت واسطے لے کے اتر آیا ہوا. سنو کلمہ پڑھنے والوں، مصطفیٰ نو نماز نہ کتنی محبت ہے، پیغمبر نو نماز نہ کتنا پیار ہے. 50 ملیاں نے تے تقرار نہیں کیتا، کچھ نہیں آکھیا، اتنا پیار ہے نماز نال پجامہ دا تحفہ ہی لے کے چل پینے. موسیٰ علیہ السلام نے فرمایا اے محبوب جی تہاڈی امت کیویں 50 نمازاں پڑھے گی؟ نبی پاک نے فرمایا 50 نمازاں نے. تے کہن لگے اے موسیٰ علیہ السلام فرمان لگے اے محمد صلی اللہ علیہ وسلم میں بنی اسرائیل نو ازما آیا ہوں، تہاڈی امت کدے بھی 50 نمازاں نہیں پڑھے گی. میری امت دے تے ایویں 2 یا 3 نمازاں فرض سن، وہ بنی اسرائیل والے او نہیں سن پڑھ دیتے، ایک کیویں 50 پڑھے گی؟ ویکھو مان نبی پاک صلی اللہ علیہ وسلم دا. نبی علیہ السلام نے فرمایا موسیٰ علیہ السلام نو کہن لگے اے نبی صلی اللہ علیہ وسلم جاؤ اللہ نو گزارش کرو اللہ جی کوئی تخفیف فرما دو. نبی علیہ السلام نے فرمایا پھر میں اپنے رب دی طرف آگے بڑھیا سدرۃ المنتہا دے مقام دے، میں کہا یا اللہ کوئی تخفیف فرما دو. نبی پاک نے فرمایا 5 نمازاں کم کر دیتیاں گئیاں. پھر موسیٰ علیہ السلام کو آیا، موسیٰ علیہ السلام فرمان لگے اے بھی زیادہ نے اور کم کرواو. حتیٰ کہ نبی پاک نے فرمایا جدو میں چکر لگاندہ رہا تے ساریاں معاف ہو گئیاں، 5 نمازاں رہ گئیاں. موسیٰ علیہ السلام فرمان لگے محبوب جی پھر ترلا مار لاو، انہاں 5 بھی کوئی نہیں جے پوریاں پڑھنیاں. او مان رکھو اپنے پیغمبر دا، او کلمہ پڑھیا جے پیغمبر دی صاحب دا، مصطفیٰ دی بات دا مان رکھو. موسیٰ علیہ السلام نو نبی پاک نے فرمایا موسیٰ پیغمبر منو امید ہے میرے کلمہ پڑھنے والے میرے غلام 5 نمازاں ضرور پڑھن گے. جدو موسیٰ علیہ السلام نو الفاظ کے نال نبی پاک نے فرمایا موسیٰ پیغمبر ہن منو رب دے کول دوبارہ گزارش کر دے، حیا آ رہی ہے. تے نبی پاک نے جدو اتنی گفتگو کیتی ہے تے مصطفیٰ چلے نے تے اللہ پاک نے فرمایا محبوب جی اسی اپنے کلمات تبدیل نہیں کیتا کر دے. یا اللہ تسی آپ ہی کم کیتیاں نے تے ہن آندے ہو میں اپنے کلمات نہیں بدلیا کردا. فرمایا محبوب جی کوئی شک نہیں میں 50 فرض کیتیاں نے تے یا اللہ تسی آپ ہی گھٹ کیتیاں نے تے ہن فرما رہے ہو میں اپنے کلمات نہیں بدلاں گا. اللہ نے فرمایا محبوبہ کلمات نہیں بدلاں گا، تہاڈی امت واسطے بشارت دا اعلان ہے. رب نے وحی کی تھی محبوب وال، فرمایا محبوبہ میں رب دا اعلان سن لو، تہاڈی امت پڑھے گی 5 تے میں ثواب 50 دا عطا کر دیاں گا. فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. نبی پاک نو اللہ نے معجزہ معراج کروایا، آپ سدرۃ المنتہا تو بھی اوپر پہنچے. اللہ دے اور مصطفیٰ دے درمیان اندر نور دے پردے حائل کیتے گئے، رب مصطفیٰ دی ذات نہ ہم کلام ہوئے. اللہ کو دعا ہے اللہ منو اور توہانو معجزہ معراج نو سمجھنے دی، عقیدے نو سمجھنے دی، منہج نو سمجھنے دی اللہ توفیق عطا فرمائے. اور معجزہ معراج دا سب تو بڑا تحفہ 5 نمازاں نے، انہاں نو اللہ تبارک و تعالی صف اول دے اندر تکبیر اولا دے نال 5 وقت ادا کرنے دی توفیق عطا فرمائے. اللہ منو اور توانو نماز دا پابند بنا دے. اور دوسرا تحفہ سورہ بقرہ دی آخری 2 آیات نے، انہاں نو ضرور پڑھیے، ہر صبح پڑھیے، ہر شام پڑھیے، بالخصوص رات نو سوندے وقت سورہ بقرہ دی آخری 2 آیات ضرور پڑھیے. نبی پاک نے فرمایا جڑا سون لگے اور سورہ بقرہ دی آخری 2 آیات پڑھ لے، فرمایا دونوں آیات اس واسطے کافی ہو جان گیاں، ساری رات وہ حفاظت اندر گزرے گی اس دی، اللہ تبارک و تعالی اس دی حفاظت فرمان گے. اور تیسرے نمبر تے شرک نہ کرنا، اور اولاد نہ ملے، نہ ملے، مال نہ ملے، نہ ملے، کاروبار اندروں نقصان ہو جائے، اللہ دے بندے قرض دے بوجھ تلے دب گیا ہے، اپنے رب نو پکار، لیکن رب دی ذات نہ شرک نہیں کرنا. اے نہ ہانڈیاں تے توکل نہیں، اے بلی گزر گئی کار اگوں تے اج پتہ نہیں کی ہو جانا ہے، اے کوٹھی بنا کے ہانڈی کالی رکھ دیو، گڈی لے کے ٹلیاں بن دیو. میں کہا ٹلی کیوں بننی ہے؟ کہنے لگا گڈی نو نظر نہ لگ جائے. میں گڈی تو قیمتی تو ہے، کسے چھتر بنے ہیں، میں چھتر کیوں بنے ہیں؟ جی گڈی نو نظر نہ لگ جائے، میں گڈی تو قیمتی تو ہے، 10-15 اپنے گل چ بھی پا لے. او اللہ دے بندو اگر ٹاکیاں تے لیراں تے ٹوٹیاں جتیاں تیریاں میریاں مشکل کشاں نے دسو مصطفیٰ دا کلمہ کیوں پڑھیا جے؟ کوئی ٹاکی، کوئی ہانڈی، کوئی ٹوٹا جوتا، کوئی چھلا، کوئی کڑا،
کوئی پیر کوئی مولوی تواڈا میرا مشکل کشا حاجت روا نفع نقصان دا مالک نہیں ہے، کوئی حجر کوئی قبر مشکل کشا حاجت روا نہیں ہے، کوئی حجر و قبر والا میرے تواڈے نفع نقصان دا مالک نہیں ہے، میرا اور تواڈا مشکل کشا حاجت روا نفع اور نقصان دا مالک ہے تو صرف اللہ ہی ہے۔ اللہ اسی عقیدت زندہ رکھے، اسی تے موت عطا فرما دے۔ وما علینا الا البلاغ المبین۔